ویلے پہلے علی اکبر دا سارا ماں جھولیت پایا، قاسم دا سارا ماں جھولیت پایا، عباس دا سارا فضل دی ماں جھولیت پایا، او ماتمی عزادارو ہکیوں جائیں شہید دا سارا ہے جو چوڑ پر دادار جھولی ودھائیے۔ واہ بھائی واہ، بسم اللہ کہندہ سارے رباب دا بے زبان علی اصغر جیڑا ماں کو ماں نہیں صد سنگدہ جیڑا بولی نہیں بول۔ بسم اللہ بسم اللہ، نوکرہ شہداء دے سارا دے رہن بی بیاں وصول کرنی نہیں، کمیلے آئین سجاد پھوپھی نواگ جو بھرا دا سر منگاوے، امام دی رات ودی ہوئی جد ماں دے سامنے آئین، بی بی جٹھے سجاد وات رات کیوں ود گئی، اما کمیلے آدھے جو بھرا دا سر منگا، بی بی آدھے سجاد منگاونا میں روندہ تو رات نہ رو، بھرا دا سر جانے تے میں شام دی تھکی ہوئی جانا۔ بھٹی صاحب اتنا اترائی وین کرے نہیں آئیں، خان سارا لے جائے اجازت رہے ہوئے اترائی وین سناوا، سار چاو دیکھو میرے پاس سے۔ بھٹی صاحب پڑھ دے ہونے میرے امام ٹر گئے، آلی حسین بی بیاں نار لایا، زندان اچ مٹی دیا بیٹی سر دیوال کھولے، پہلا وین کی دایا، حقل مار گیا علی حسین میں مدینے علی زینب، ہائے کر چھوڑیں، کوئی جواب نہیں آیا، تو جوین کر گیا علی حسین، رلے آیا سے بہن کلی ولی ویندی آئی، بسم اللہ ماتم سونا لگتا ہے، کوئی جواب نہیں آیا، خان سارا لیا تری جائیو جیا وین کی دے جو شام دی نگریہ حل گئی ہے، وین کر گیا علی حسین میں شام دی کہہ دینا دا نام آیا، صندوق دا تالا ٹوٹا ہے، میں نے امام دا سر پرواز شروع کی دیا، زندان دا اتے آکے میرے امام دا سر رک گیا، ہر بی بی جھولی آنکھو تو بین سنا وا، ہر بی بی جھولی ودھائی ہے، کہیں دی جھولی اچ نہیں آندا، آلی حسین جھولی ودھائی ہے، اور رو کیا دی کھڑی ہے، آلہیا بھین دی جھولی وچا، تے کو سارے حال سونا وا میں، بسم اللہ نوکرہ آلہیا بھین دی جھولی وچا، تے کو سارے حال سونا وا میں، بیا دیوا مکان میں اکبر، بسم اللہ بس آخری جملہ، ہن دیکھو میرے پاس حسین دا سر بھین دی جھولی چایا، منظر کیا ہے، کہیں لے نگاہ سجے پھر ویندی ہے، کہیں ویلے کھبے پھر ویندی ہے، آلیہ دی آواز آندی ہے حسین آیا تو بھین کو ملنے سجے تے کھبے کیا دینا ہے، سیدہ دے میں کو سارے نظر آیا، میری معصومہ کن گئی ہے، معصومہ دا نام آیا، آلیہ دوین آیا، دادی تھی معصوم سکینہ کو زندان دی گرمی کھا گئی ہے، ارمانیوں ہے کفن دی جا اوہو